اور کیویں سماما تیرے کوڑے جے بولنے او تانتے ویخ کیتیاں کیوں اکھیاں انپول نے آ شہر مدینہ جتے رحمت غفار دی چوک مدینے والے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے چھڑ دیو اینو آزادیاں دے دیو آقا دشمن آیا روز روز تے ناقابو آندے فرمایا کوئی گل نہیں دیاں رسیاں کھول دیو رسیاں کھول دیتیاں نے دوڑیا مسجد نبوی چو نکلیا اجے بقیدہ قبرستانی کراس کیتا کھجوراں دے چونڈ تھلے چھاویں جا کے کھلوتا تے سوچی پہ گیا اور سماما چنگا پلا سیانا بیانا بندہ پریاں دا بندہ دنا آدمی قبیلے دا سردار چاہیدہ سی تو